माता गोर जी माल के मंदे गिरी को मसाले बरा था जोड़े दे एक दिन बस माता गोर नो नो खाम खासन आस मसाला भवी बस मा माता गोर लगा खा लगम नाचे वो ले रहा सर कही गोरा जी इज्जत थे कुम इज्जत में कहा जो गंदगिरी के टिक टाक रहा सारा कुम ब्या नो आओ नो ब्या पते नहीं वो ले रहा सारा हाँ जी हाँ तो कड़ी पट पट में कड़ी जी पैगा के नियम कर रहे जो ना ना लगे बस हमारे अभी सोच में लगे राजम वो लेना राजम जाना से रोम खा मखा खैर दोनों बस खैर लग सा या लस मिनट या मख किया रोज दस खबर आ नदी तबिया पड़ पड़ा जोड़ के खैर देखो जो पंजाबी यानी घंटों पास वाला शेख हुई सन खोज मंगा पुख्ताना लस मिनट या मख किया रोज खैर देखो राजम खुद राजम का ना दास खबर कही दी दादी पमा बेल तौर लगो ले दी गोरा पुख्तून जिदे गना नो खा मखा जब अर मल के तो खा मखा पकार बदे राजी जब अर्ज है कि पुख्तून पुख्तून दे ठीक था गना पुख्तून पुख्तून दे बदा किड़े बिड़े वाला मिने लेगी लरे कवा तेरे गते हाँ जी गंदगिरी ने कहने की न तेरी जैसे हाँ वाह गंदगिरी खा था तारा स्टाइल जगह लगू कुरी सारा गेटअप जगह लगू कुरी वाकी उजड़ा को जमा हो तेन से चता पारे की घर जमा दाब घर जमा रिकाड़ी चता न पारे कुनू तले न चता बाजार के घर से तले बिल्कुल न दा शौक न लरम जी नूर खजिम गर्जी बिल्कुल मेटर में न मे खी दाब जमा हो दिखा चे न बस बार घर जम से जमा कार नहीं शूटिंग न बगैर जब गोरे पक्काल काल दिवली नहीं जब कोर न बार नम दा बल जमा भी अलग कोर के जस को मखा को कल लगे मा स गंडम स गंडम गंडल चलम राजी जी आओ ना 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 हाँ टिक टाक करूँ मुड़ा कम रोटा बहुत मोटा टिक टाक आओ तो शांति नहीं मजी आओ मैं पर मिटोल रोज लाइस की आओ बड़े मोली बस टोल पर माल जी दा खोर करेक्टर मिला भी जिदा को माल का मतलब दा अरबाज खोर है माँ या दा शायद खोर है माँ जहांगीर बकेर कोर वाले मतलब से आओ जी आओ राजम दा शांति आओ जी ना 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 नो दगा में खो की जी दगा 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 शान ड्रेस को जम ना न मैं छोले ना जो मजी आ ड्रेस मखा मखा जन ब्या हो बके खा मखा टिक टाक नो दगा शान होने से गोली ब्या पोखतो से जवन पोखतो ब्या अस्सलाम वालेकुम जमानम दे मोहम्मद उसामा जकर को मदद तावीजात उद अमलियात बिचार जी कम से कम किस्म मसले भी कारोबार की रुकावट भी बेरुनी सफर की रुकावट भी कारोबार मसले भी पकोर की जंग जगड़ी भी छापा ने शहर जी आदुशी भी व हर चीज कम खलक दी यूरोप के दागी नेशनलिटी मसले भी द ड्रिंग लाइसेंस मसले भी जमा सर दिरा भी तो की कार बोर्ड तक को मसले भी सते जिम्मेवारी पर गारंटी सर बाकी दब जखपल वारंटी कार्ड को मा द कार भी जिम्मेवारी मा अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातुह कदर मनो मुरादरी कार्ड लंगे मा द फरवास टीवी लखवा ओदे वक्त मौजूद मा पारशद सनीमा पे खबर के चरता छी द पख्तो यो म्यूजिकल शो लगे देलेदा पदे शो के द पख्तो द फिल्म इंडस्ट्री तकड़ा तकड़ा हुनरमंदान द फिल्म द टीवी द स्टेज जिर तकड़ा तकड़ा हुनरमंदान जिर तकड़ा तकड़ा सिंगरान द फल फन मुजाहिरा की देवा की जमा सरा कम हुनरमंदा द नास्ता दा द पख्तो द फिल्म द टीवी द स्टेज यो जबदा हुम ची ओडी रबे बा की ओडी रने डर औ जम ची बदमाश एक अदाकारा दा कम ग पेक्टरन क्यों गुरु टोल अदाकारन लका मतलब यो द्वी यो डी नरम जुड़ी यो یو یری دون کی زلی خدا چې کوم دا په شوب از گزام شو بز بد ماشا دا لاله صدیق زنګ سره موجود دي سره خبره درکو السلام علیکم وعلیکم السلام جی ډیر ډیر مننه الحمدلله تاسو ښه ټیک ټاک چې کوم تعارف مو کو سه بد خو ډیر ډیر مننه تاسو په خپل خوا غي زنګ زنګ ته خوا خوا غل گو نو ډیر ډیر مننه کومه مهرباني چې تاسو موږ له دوه ټایم راکو تاسو موږ تراغ لای مخه مخه شوب سره تعلق دي تاسو سره ملګری تاسو موږ سره ملاوي لیلا دار تو چې ډیر وخت بعد زنګ په شوب کې ملاقات شو په ارشد سینما کې ملاقات مطلب شو به ملاقات ډیر وخت بعد شو اصل کې سم مسئلے و ټینشن نو وا کې دي چې تاسو زما یو ویډیو کتلې وی هغه کور مسئله وا نو بس ما د تو ویل چې لکه سم مسئلے راغلی وی ګور چې بیا ما غره قسمت ونو غد الله پاک بیا را وست بیا یو زی شو تاسو مينو موږ سره موږ د بیا راغلو او نو چې تاسو مينو نو خو نو برات له لوجي کسو ګور تاسو په جول کې د مسئلے ډیر زیات دي آی روز تا مسئلے آی روز تا مسئلے او نو بس ما ته ګور چې ما لکه ما ګندګری نه کولې نو مسئلے برات نو جوړې دي ټیک دنه بس ما ته ګور نه یو نه یو روز خامخاسته نه سم مسئلے به وي
مزمنه وا تا غره لکه خلکم ناجه ده ولی را سره کین غره عزت ته کوم عزت می کوا چې گندګری کې ټیک ټاک را سره کوم بیا نو او نو بیا باندې نی ولی را سره عزت ته کوم دزل بزل دي کار تم نه بند سه هم نه کنا ته کوم ګورو مطلب ته ټیک تا جنس دي د جنې دي د فیمیل دي او زمو بغل تر سړونم زیاته دغه تعریفی شو بس کمنٹری دوبارہ چھ کم اوستا کمنٹری کدا مو کلا دا ہو جی بس اے شو بس کم لگا پری خنو لگا زوتا سو پری خنو کو مطلب لگا او شو او لگا شو م لگا یو می دبئی کے می شو کر سنگین والا یو تیرا قسط می خیبر چینل کے شورو سیریل لینا سنگا شو بس نہ او جی نو مت سے غم نو لگا پی خور کے لگا غیب شو پی خور کے نو او جی پی خور کے دو مغلا لے را نو اس می نہ کا ارشد خان ہو جی دی کم فلم وی کم شو نو مارے کو خزہ مخایم دا کال تیرے بشم نو اللہ چ خبو چ شاید خانو لی دم نو ډیر زیات را ته خوشاله جو اللہ چ زم خوشال ما تی بار بار دی وای کنه زنګ چر د مے نه کو اللہ چ بس مسئلے لکه خوشاله شو راته لکه بس دا د دی خپل مینه د خپل خوشاله جو مزه خورا غل والله گنی زمانه لگی بس ما یو بل جان تا بیا نه ملگی نه ملگی جی زما مړ دی بسره بس دا کیسه کا مسئلے مسئلے پری دا بس بس اوس خط مې نور سگه نور بس کینان سره نه غواړی یار بس ما تو غرن بچ زما له صفا دي نیت می صبر بس دا اوس هم ګر زما ټیک دګین خل کو را سره خپل خپل کړه دا الله چیر چارا سره کړه دا ما زما له نیت صفا دي بس مال الله ساتي او ما خلق ما د خوده خولي زما ته بیا پړ کې سني زو ته بیا دي مل عزت کمړا او واستا و دم رو وسو اول ارشد مې له صفا دي لګه د سني بس څوک را سره بدو کی سم خیر دې زال الله شتا مړا الله شتا نو خا مخا نو ګور اوسه پورې جون کوم کینه دا دومره مسلې ټنشنونه ته څه زبر لګه ګرځې د لیو ما ما غو دې سړی باندې راغې سم چې پر سې کیسه کلاګه دې ټول کیسه وکړي وړه بس الله چې جون خو سره تړلې خبرې دا راځي به کې کلا سنگ او کلا سنگ دا خو بس یو فلم دې دا دنیا او یو ډراما دا بس ما دا ګوره سې زندگی خو هغه دا لکه چې کینه سوچ کې نو خا مخا لکه یو نه یو رس خو بس دا خاصی ڈراما دا ہوتا کا دے زما بس مال خوان بھی کی سم نہ را کے لکه بس مطلب جے صدیق تلے کنا زما سم خوان مات نہ را کے بس اس یو بوتے منا دے خل کو سر زم جس جنگی کم سنگ بس اللہ را سر مل دے آو جی تو دوبے دا شول تلے عمان دوبے دا شول کنا دا وس وس تلم دے سنگین شو مطلب دا میش پکی جی او یو مہینو جی میش کی جی تلے او جی او مطلب کل شو بھی سرگرمی والی ساتھ لے او جی او تے کڑی پٹ پٹ میں کڑی جی پیغام اور گنیم کر رہے جی او جی شو بھی نہ اچھی ملی نہیں جی نا بچے شو بھی گیا پردم کو بیا وگڑ گڑ لی کم جی لیلا مکمل شو بس رے دس سن کو دخل کو تو بھی بیا لگا بیا سبان تا تا کسی میں نہ لگی او دس یو کر پری دی بیا مکمل پری دی او دس سن نشرا ش پکونا لگا نا دا بس پری دی کھو بس پری دی کھو دا بنے جی پکونا ملا دا قسم دا دس دا نن سبا کو دا دا سے گپ تے دے خلق جو گنا چے دے پرے ہو تو بس بیا ٹک ٹاک پرے دا خلاص ہاں بیا میں نہیں ونی سو کو اللہ کو بیا میں سو کے وقت میں نہ بھی میں ونی بالکل نہ اما کے دے سیرا در اس کو دوبارہ دی انٹری پشاور دی انٹری اوکلا پدی شو کم تے شامل شوی نو مکے دے فلم دا ڈرامے دا کے دے سیرا شاید خان دی ارشد خان دی فلم دے ما اگے کے میں ما فلم کے میں میں شو گانو کے میں ام جی او بس اس یو خپل البم کو زبر شکر مکر لگو تو پرے دا مل جواب گندگیری واپس گندگیری شروع پرے دا بات دنیا دا کے نہ دیکھ مکنا واپس گندگیری دے روزی ہاں جی گندگیری نے کہنے کی نے تیری دا سے ہاں واہ گندگیری خدا تیرا سٹائل جے کلا گو گوری سارا گیٹ اپ جے کلا گو گوری واقعی جدا کو یو کٹ اپ بدمعاش تے ما خبر اور جی سنگ رن تو شاید خان دا سی سنگ جل میا سے بلانے جوڑ شو سواتے می ما تے وی سنگ میا سے متاثر شے موتل میا سے متاثر ہائے مجانے اختنا نا ہو پالر تے تلی مرا لے کڑے نو لگا بدے بغیر تے جان لگی زما ہو سادہ سیدھے سیدھے وقتے علم کے مطلب شاہد خان دی فلم کی کاسٹ ہوئی ہاں واہ واہ اور فلم کی زہم اور فلم کی آو جی آو اور فلم کی با زور تے آو جی آو لگڑے لگا بس اگے سر زمون گڑے ڈیر خلق دا وچرا لیلا پ ڈرامہ کی والی پ فلم کی والی دا بھی کسی کی سیٹ تن راضی
او بڑا ندات راضی اون نجی بولے نا دا خبر لگا سے چار سن نہ نہ لگا بس ما یبل سوچ می لگا راز ما ولی ناراض زانہ زرم خا مخا خیر دن بس خیر لگ سا دی لس منٹ یا مخ کی روز دا خبر شو ندی تی بیا پڑ پڑ جوڑ کے خیر دیکھو جو پنجابی ان کو گینٹو پاس ولا شی کوئی سنو خو منگا پختانہ لس منٹ یا مخ کی روز خیر دے خو راضم خود لرازم کنا دا سے خبر کی دی دادی پما بیل طور لگولی دی جی نا جی کو اردو فلم والا گورو شان گوریا بل گورو اغتبا پسٹ بان لگا 10 بجے سر سٹ لگی اغب ما جگر 8 بجے 6 بجے 5 بجے 7 بجے ٹول کاس بو دنا سی آل دسو گگ نے کی کوشش تے پختو بس مل بس بدی من خو زمون گورا پنجابی ان لسو نہ کا طریق دی ور کڑے دا کنا تا استا سو خیال کے زمون پختانے ٹول لگا زمون گا تما تا بدی کیو ہا جے کم یو زمون دا پختانو نہ سو کولشتا ہاں تمون دا پختانو نہ ولا کو سو ما دا پختانو نہ سو کول نہ کاری لری کدا کینی بیڑی والا بدی مان سو سکئی ماڑا آو نو ددی پسر من سو دا پختانے دی د سکڑ دادی پسر خی جولے یعنی ولا کو سو خبر اشتا پختانو کی کول کول جنا کیشتا پختانو کی خصما ماشاءاللہ زمون گا ٹولے سمر ایکٹرانی ری ارٹسٹانی لگو پنکارانی خو کول کول دی پختانی خودی کنا ہاں پختانی خودی کنا زا وڈا بینک یو غیبان پورو کسی بودی او سون دغه بمو تخ لپ سنگ بمو تخ جدا زو گورا پختون جدی کنا نو خامخا چ بار ملکی ته خامخا پکار بده راضی چ بار زے کی پختون پختون دے ٹھیک تا کنا پختون پختون دے مدا کڑی بیڑ وندا مین لے گی لری کوا تیرے گتے اس تو تخس ماٹے خبر ابر مطلب جسم دے خبر ابر دے دغه او تا فلم کی ہیروئن نالی پ سیکنڈ کریکٹر کی دالی پیو کی بلکہ والتا ناغه پنجابیاں نظام گا چکم دی اب بیکار یہ بتوری یہ بدرنگی او بس ہیروئن سب ہوا ہے نو اللہ چے نہ نب ددی گلہ زن کو ما بس مال چے دا خور کریکٹر ملاوی زدا کو مال کا مطلب دا ارباز خور ما یا دا شاید خور ما جہانگیر بکیر کور والے مل سے او جی او لازم دا شان دی او جی نہ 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 نو دا می خو کی جی دا شان ڈریس خو زم نہ نہ می چول نہ جو مجی اگ ڈریس مخا مخا چن بیا خو بکیر مخا ٹک ٹاک نو دا شان ہونے شو گلی بیا پختو ز شو نو پختو بیا پختو گلا لا ہاں نو بیا دا نہ سم مطلب شو اللہ چیز پپا دین شو جی آیا ہم یو شیز دے چھ بس زما ہوڑے رضیا تا خوگی گیا ہم ما تو گور ما تے لا قسمت کہ زما ہایا ڈے رضیا تا خوا خدا لیکن قسمت کے بارے تو عادت تے جی زما یو عادت تے نز چتا پارے کی گھر زما دا گور زما یو ریکارڈ چتا نہ پارے کو نو تلے نہ چتا بازار کے گھر تلے بالکل نہ دا شوق نہ لرم جی نور خزم گرز بالکل میٹر مود نہ می خوگی گی دا زما یو عادت خج نہ بس بار گھر زما چھ زما کار نہیں شوٹنگ نہ بغیر زبا گور پ کال کال دیولی نہیں زبا کور نہ بار نو زما دا بل زما بیل عادت کور کے سسکو مخ کھولے کلا لگے ما سگنڈا ما سگنم گنڈل چلم راضی جی آو نہ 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 خل ٹک ٹاک کروں گو مونا کم روٹے مخ مخ ٹک ٹاک آو دا شانتی نہیں مجی آو میں پر میٹول روز لاس کی آو بڑے مولی بس ٹول روز پر ہو ہم جی نہ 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 اب یام جی نے من ما کور کو کور دے کنا دا لگا چے ار زے خپل خپل لے دا غوی کنا دس خونا چے لگا پ کور کم تا دا شو بیس خو دس خونا دا کور یو خپل ماحولی لگا دا شو بیس خپل ماحول ٹک ٹاک نہ نو لگا دس بنو کو چار دے کے بٹ تم تو کرو صدیق قدر منو ڈیرا منو نہ قدر منو قدر منو دا ولا صدیق چمو سر خبر تر ڈیر وخ بعد سر زم کو ملاقات شو ڈیر خوگے جینے ڈیر خوگے خبر کیڑ مدنی کی خود دو انٹریم کی گیل تا شو کے ناس تا تا اس تا پتہ جی پارشد سینما کے شو لگے دل میوزیکل شو دا پائی کے دو انٹری دوس نو ڈیر وخ نہ جائے کہ اس پتہ نہ جی جائے تو کوڑ مر شرتا چے خوشحال سے بعد سے اللہ پامان